غازی لدیل کہنے لگے ادھی رات میں میری آنکھ لگ گئی، ایک سونا جانا ہوں جوان میرے خواب جی آیا ہو، آکے کہنے لگا غازی اٹھ میں تینوں ملن آیا ہوں۔ میں پوچھے اللہ جپالا تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم عرض کی تھی میں ترخانہ دا پتر تسی نبی ہو، حضور منو کیوں ملن آئے ہو؟ فرمایا ہر رات نبیاں دی کچہری مدینے لگ دی ہے، اسی مدینے سارے نبی کٹھے ہونے آؤ، اج بڑیا راتاں گزریاں ہونے اسی نبی مدینے کٹھے ہونے آؤ، کملی والا تیریاں ہی گلاں کردہ رہندا۔ گرامی قدر حضرات جی میں پرانے عاشقاں دی گلاں چھیڑی رکھاں تے پھر میں تے انہیں لاہور دے کے دیوانے تے۔ گرامی قدر حضرات 1921 لاہور سیریاں والا بازار آرے والا کٹرا، ماں دا نا چراغ بی بی تے باپ دا نا تالے مند، برادری شیخ کم ترخانہ دا، برادری شیخ سی اج بھی میانی صاحب قبرستان تے سارے خاندان دیا قبران تے شیخ برادری لکھی، کم ترخانہ دا کر دے سن۔ وڈے باہی دا نام محمد دین، اے آیات ماں نے رکھا علم دین۔ لو عشق دی داستان ہن میں شروع کر رہا، ماں نے رکھا نام علم دین۔ ماں دی گودی وچ بچپن گزاریا، کی میں گزریا ایک علیحدہ داستان ہے، بس بچپن گزریا تے تھوڑے جے جوانی دی حداں نوں چھویا تے ماں نے مدرسے بھیجیا تے نہیں پڑھیا، مسجد وچ بھیجیا تے ناظرہ قرآن نہیں پڑھیا، مدرسے بھیجیا نہیں پڑھیا، سکول بھیجیا نہیں پڑھیا۔ ایک دن بڑے بھائی محمد دین نے اپنے باپ دے کول بیٹھ کے تے تالے مند نوں کہنے لگا ابو جی کدھر آوارہ ہی نہ ہو جاوے، پڑھدا نہیں تینوں کم سکھائیے۔ غازی لمدین دے والد گرامی تالے مند اپنے وقت دے بہت کاریگر ترخان سن۔ انگریز دور دے اندر آپ نے بہت بڑے ٹھیکے لے کے ساڑھے سیالکوٹ دے اندر، اٹک دے اندر، کوہاٹ دے اندر، لاہور دے اندر، آج بھی انہاں دے ہاتھ دیاں عمارتہ لکڑی دا کام آج بھی موجود ہے سیالکوٹ دے اندر۔ غازی لمدین دے ابا جان بہت کاریگر سن پورے ہندوستان دے اندر۔ وڈے بھائی محمد دین ایک دن باپ نے مشورہ کیتا کہ انہوں کم سکھائیے، باپ نے پتر دی ذمہ داری لگا دی تھی محمد دین دے کہ انہوں کم سکھاؤ ترخانہ دا۔ غازی لمدین نے محمد دین نے نال لیا تے دکان تے لے گئے تے جا کے نہ تے کم سکھامن واسطے پہلے دن لکڑی دے اتے اس طرح کل رکھ کے نہ تھوڑی پکڑا کے تے کل ٹھوکن دی جا سکھائی۔ غازی لمدین نے پہلے دن جدو لکڑی تے کل رکھ کے تے تھوڑی ماری تے آواز آئی ٹھاک ٹھاک ٹھاک، تو قدرت دی آواز آئی ٹھک ٹھک کرنا ہے، تینوں انجدہ نبی دا دیوانہ بناواں گا، قیامت تک عاشقاں دے سینے چے دھک دھک کردہ رہیں گا، تو دل بن کے دھڑکیں گا عاشقاں دے سینے چے۔ انہوں غازی لمدین شہید رحمت اللہ علیہ اپنے ابو جدی انارکلی بازار دے اندر دکان تے ترخانہ دا کم سکھ رہے گا۔ تھوڑا جا کام سکھیا تے آپ دے ابو جی نو کوہاٹ دے ریلوے سٹیشن دا ٹھیکہ مل گیا۔ محمد دین نے آکھیا میں دکان سنبھالنا تے تو ابو دے نال کوہاٹ جا، نالے ابو نال رمے گا، نالے کم سکھیں گا، نالے ابو دا خیال رکھے۔ غازی لمدین اپنے ابو دے گول کوہاٹ چلے گئے، کوہاٹ دے ریلوے سٹیشن تے اپنے باپ نال کم کر رہے لکڑی دا۔ ظہر دی نماز دا ویلا، غازی لمدین بچپن تو نمازی سے، آپ فرما دینے کہ میں کوہاٹ دی ریلوے سٹیشن تے مسجد چنا نماز پہ پڑھا ظہر دی تے بار کسی دے رون دی آواز آئی کو بڑے درد نہ روپیا روے۔ غازی فرما دینے نماز پڑھ دے میں بے چین ہو گیا کوئی اس درد نہ روے۔ غازی لمدین فرما دے رون والا سجدے جروئی جاؤ رہے ہو، رو رو کے کہتا کملی والی آؤں میں وڈے رائے ہو گیا ہوں، کہتے
جوان ہوندا تیرے بدلے لے لیندا سونیا میرا پتر جوان بھی کوئی نہیں کملی والا پتر جوان ہوندا تیریاں زلفاں تو وار دیندا سونیا میں وڈیرا لتا تو مزورا کملی والا میں تیرا بدلہ نہیں لے سکدا سونیا قیامت نو مینوں معافی دے دیویں غازی لاؤندی نے جاؤ کہ سب بابے نو جفا مارے آؤ فرما دین بابا رونا کیوں ہے بابا کہنے لگا پترہ تو کون ہے آکھیا میں لاہور دے ترخانہ دا پتر آؤں بابا رو کے کہنے لگا پتر آؤں لاہور دے کھدری راج پال نے میرے نبی دی بے ادبی جی کتاب لکھی ہے میں رو کے پیار کرنا کملی والی آؤ جے میں جوان ہوندا تیرے بدلے لے لیندا سونیا میں وڈیرا ہو گیا وا میرا پتر بھی جوان کوئی نہیں لتا تو بھی معذور آ غازی کہندے نے مینوں انج لگیا جویں میرے سینے تے کسے عشق دا ہتھوڑا مارے ہے غازی دی چیخ نکل گئی سینے لا کے کہن لگا بابا رونا تیرے ذریعے پیغام مینوں دتا جا رہا ہے تیرا کم میں کر دیواں گا تھوڑی دیر بعد تینوں پتہ لگے گا ایک ترخانہ دا پتر محمد قربان ہو گیا بابا وعدہ رہا تیرا کم میں کر دیواں گا بابا تیرا کم میں کر دیواں گا غازی لمدین فرماد نے ایتو مسجد میں نکلیا تھوڑی دیر بعد لاہور تو پیغام گیا اللہ تینوں بتیجہ دیتا تو لاہور آ جا اے بتیجہ ویکھا لاہور آئے تے بتیجہ فوت ہو گیا غازی لمدین فرماد نے بتیجہ دا جنازہ لے کے انارکلی بازارے چے جا رہے تھے سامنے تو ایک اور جنازہ آ رہا اس جنازے دے نال ہزارہ لوگ تے سارے رو رہے غازی لمدین ایک ایک نو پوچھ دائے اے مرن والا تو ہاڈا عزیز رشتہ دار ہے کیوں رو دے ہو انہاں کہا ساڑھا رشتہ دار نہیں انہیں پوچھے پھر روندے سارے کیوں انہاں کہا ساڑھی مسجدہ امام ہے یہ دا نام مولوی تاج دین ہے تے بڑا ہی عاشق رسول سے اسی رونے ہیں ساڑھے چو عاشق رسول ٹر گئے غازی لمدین کہتا میں نے انج لگا جو دوسری عشق دی چوٹ سینے تے لگی تے خیال آیا جدو عاشق مار دینے تے دنیا انج نوں دی ہے غازی لمدین فرماتا پتیجہ دا جنازہ تے پول گیا تے میں اتھے بازار چے کھلو کے مدینے وال منہ کر لیا تے مدینے وال منہ کر کے کہندا کملی والا مرن والے تے ایکسیڈنٹ تے بیماری نال بیماری جاندے نے پر تیری مہربانی مینوں انج دی موت دیویں میرا جنازہ جاوے تے لوکی اکھ نہ شکدا جنازہ پیا جاندا مینوں انج دی موت دیویں کملی والے میرا جنازہ ویکھ کے دنیا آکھے کسی عاشق دا جنازہ جا رہا غازی لمدین جنازہ پڑھ کے گھر آئے تھے رات نو چار پائی اپنے چھاتے بچھائی تھے اپنے بھائی محمد دین نو پوچھ دینے بھائی محمد دین آج کل جلسے جلوس بڑے ہو رہے تھے میں ویکھ رہا بازاراں چ جلسے بڑے ہو رہے لوگ نعرے بڑے پہ لگان دے محمد دین کہنے لگا کہ لاہور دے کا کھتری ہے جدا نام ہے راج پال او دی کتابہ دی دکان ہے تو انہیں نبی پاک دی بے ادبی چ کتاب چھاپی ہے پورے بڑے صغیر تے ہندوستان تے مسلمان اکٹھے ہو کے احتجاج کر رہے ہیں کتاب نو ضبط کیتا جائے تے راجپال نو سزا دیتی جائے پر انگریز تے ہندو مل گئے تے غازی چار پائی تے لیٹیا بھائی محمد دین نو کہندے نے محمد دین اے جے کوئی راجپال نو مار دے وے تے انہوں کوئی انعام بھی ملے گا محمد دین کہنے لگا بیڑا انگریز دا دور حکومت تے ہندو غالب نے ظاہری طور تے یہ کسی نے مار بھی دیتا تو انہوں پھانسی لبنی ہے ہور کی لبنا ہے تے غازی ہاس کے فرما دنے یار پیچھے پھانسی لب جائے تے یار پیچھے پھانسی لب جائے تے ہور کی چاہی دا میں نے جے پڑھیا کرنا جے یار دینا دا ملے میں نا چولی پالئیے تھلے سٹیے نا تجھے یار دینا دی ملے سولی چوٹا لے لئیے پچھان سٹیے نا میں انہیں جو بھی پڑھیا کرنا عشق میں سوکھا نہیں ہوں
سجنا نبھائی دا بھائی عشق میں سوکھا نہیں سجنا نبھائی دا عشق میں سوکھا نہیں سجنا نبھائی دا کدے کدے دید لئی سولی چھڑ جائے دا آکھا جی یار دے نا دی سولی مل جائے تو ہور کی جائے دا لو جی غازی علم الدین رحمت اللہ علیہ فرماتے ہیں اس رات میں چھت تے لیٹیا تے ادھی رات دا ویلا تے ایک بابا میرے خواب چاہ کے کہندہ تو ستا ہے تے لوگ تیرے نبی دی بے ادبی کر دینے اٹھ نبی دا بدلہ لے بابے جدو آکھے نا اٹھ نبی دا بدلہ لے تے غازی دی اکھ کھل گئی ساری رات غازی فرماتے نے مکہ مدہ رہا تے اے بابا کون تے میں نے پیغام کی ویدہ دے کے گئے غازی علم الدین دا ایک بچپن دا یار سی او دا نام سی عبدالرشید چھیدہ کہندے سن غازی صبح صبح اٹھ کے چھیدے دے گھر گئے جا کے دا دروازہ کھڑکے دا بازو پکڑیا تے انارکلی دے بار ایک تھڑا سی اسے تھڑے تے بٹھا لیا تے غازی علم الدین کہندے نے عبدالرشید چھیدیا یار میں تینے کا خواب سنانا تے چھیدہ کہنے لگا پہلے میرا خواب سن غازی فرما دینے تو سناتے چھیدہ کہنے لگا یار راتی ایک بابا میرے خواب چاہیے تو بابا میں نے خواب کہہ کے گیا کہ راج پال کھتری نے نبی دی بے ادبی کی تھی اٹھ نبی دا بدلہ لائے غازی فرما دینے او بابا تے راتی میں نو ملے آئے چھیدہ آکھے میں نو ملے غازی آکھے میں نو ملے چھیدہ آکھے میں مارنا غازی آکھے میں مارنا دو میں آج کے رسول سا نا یار ہوئے تھے انجدہ ہوئے جیڑا تینو چرس دے سگرٹ تے لگاوے سگرٹ پلاوے کولو سگرٹ دے کے تینو سگرٹ پلا کے عادی بناوے جیڑا پینڈ دے چوک چے بٹھا کے تینو آکھے نا تیرا ابا تینا زیادتی کردہ تینو گالاں کردہ تینو بے عدب باپ دا بناوے اور تیرا یار نہیں ہو سکتا یارو جڑا مسجد چزان ہوئے تے تیرا دامن پکڑے تے تینو اللہ دے گھر لائے یارو ہوندہ یارو جڑا تینو نیک بناوے جڑا تینو گناہ واللہ کے جاوے کدے یار نہیں ہو سکا دو دشمن ہے تیرا غازی علم الدین دا یار بھی عاشق رسول سی او چھیدہ آکھے میں مارنا ہے غازی آکھے میں مارنا ہے کہنے لگے چار پھر قرآن اندازی کر لینے ہیں تو انہوں نے کاغذ تے نام لکھے ایک بچہ سکول پہ جاوے غازی علم الدین بچے نو کہنے لگے بیٹا کہ پرچی اٹھا بچے پرچی اٹھائی تے کھولی تو تے غازی علم الدین دا نام لکھے چھیدہ بڑا عاشق رسول سی مکر گیا کہندہ اے پرچیاں پھر پہن گیا دوبارہ حضرت جی قرآن اندازی کی تھی تے پھر غازی علم الدین دا نام لکھ لیا چھیدہ پھر مکر گیا کہنے لگا نا جی نا اے پرچیاں پھر پھین گیا تے تمنا کی یہ کدے میرا نام نکل آؤ تیسری باری قرآن اندازی کی تھی تے نام پھر غازی علم الدین دا نکل آیا اٹھ کے نا تے چھیدے نے غازی علم الدین دا متھا چومے ہاں تے رو کے فرماندہ جاؤ علم الدین میں نے پتہ لگیا کملی والے تینو قبول کر لیا جا جا کے نبی دا گستاخ مار تیرا تے میرا جب وعدہ رہا جب تک میں زندہ رہا تیری قبر تے چاڑو ہی دیندہ رہاں گا اور تاریخ گواہ پھر چھیدہ ساری زندگی غازی علم الدین دی قبر دا مجاور بن کے رہا ساری زندگی یاری نہ بھائی تے غازی علم الدین دی قبر تے انہیں چاڑو دے کے ساری زندگی گزار دیتی میری ملت دے نوجوانوں پھر غازی علم الدین نے راج پال نو قتل کرن دا منصوبہ بنایا جس دن آپ نے غازی علم الدین نے راج پال نو مارنا سی نا اس دن دوپہر ویلے گھر آئے تھے اپنی امی نو کہنے لگے امی اج میں نو 1 روپیہ دیو ماں چراغ بی بی کہندی میں نو خیال ہے انہیں تے کدے پیسے منگے ہی نہیں تے اج 1 روپیہ مانگ لے اتنے زیادہ پیسے ماں نے بھی انکار نہ کیتا کہ چلو پہلی بار مانگیا ماں نے 1 روپیہ دیتا اور روپیہ لے کے تے آتما رام کباڑی دی دکان تے گئے 1 روپیہ دا پرانا جا خنجر خریدے انہوں گھر لیا کے صاف کر کے تیز کر لیا خنجر گھر چے سنبھال کے نہ تے آپ گئے تے ایک ایک یار نو مل کے آئے کسے نو مسواک دیتی کسے نو اپنی کمیز دیتی کسے نو رومال تحفہ دیتا کوئی یار بھی حیران کہ اج علم الدین کیا کر رہے
گھر آئے تھے آپ دی بھابی سی اقبال بی بی محمد دین دی بی بی پیار بڑا سی بھابی تے دیور دا گھر کہہ کے گئے کہ بھابی آج میرا چاول کھامنو دل کر دا بھابی نے چاول ہوندے انہوں پکائے تے ایسرا کر کے دیسی کیوں ڈالن لگی نا تے آپ نے برتنوں انج ہاتھ ماریا تو کیوں زیادہ ڈل گیا بھابی غصے نہ بیکھیا تے بھابی نو کہہ لگے بھابی انج نہ بیکھ اساں کیڑا دوبارہ کھانے آج ہی کھانے بھابی نو گل سمجھنا بھابی یہ نہ پیار کر دی سی وہ ایک بچہ سی چھوٹا تے بھابی کہندی ہوتی سی علم دین جدو تیری شادی ہوئی تو دولہ بنیا تے انہوں میں شبالہ بنانا 8 دن ہوئے سن غازی علم دین دی مگنی اپنے مامو دی بیٹی فاطمہ نہ لگائی سی تے بھابی نے کہنا تیری جدو شادی ہونی تو دولہ بننا تے انہوں میں شبالہ بنانا غازی علم دین جدو شہید ہوئے نا تے 8 دن بعد وہ بچہ بھی فوت ہو گیا اس بچے دی قبر آج بھی غازی علم دین دی قبر دے بالکل نالے غازی دولہ بن کے بیٹھا ہے وہ شبالہ بن کے بیٹھا ہے غازی اسلام حضرت غازی علم دین شہید رحمت اللہ علیہ نے شام دا ویلا ماں نو ملے ابو نو ملے یارہ نو ملے پاپی نو ملے بچے نو مل کے ٹورے اور رات ساری داتا صاحب دے قدمہ چ گزاری ساری رات داتا صاحب گزاری تحجد دی نماز دا ویلا ہے نا تے غازی علم دین داتا پیا رحمت اللہ علیہ نے قدمہ وال کھڑو گے تے داتا بھی آدھے گیا راجے کو لوگے کہنے لگا داتا علی جویری تو پتر بھی علی دائیں آپ بھی علی پتر بھی علی دائیں آپ بھی علی سید ہیں سونے تیری بارگاہ جوال دیا موران لگ دیوں نے غازی علم دین نے داتا بھی آدھی بارگاہ جرد کی دی لج پالو اے علی دیا پتراؤ میں تیرے کھلا بلایا دی مور نہیں لان آیا مینو محمد عشق دی مور لا دے غازی فرما دے انج لگے آؤ کہ میں کسے سینے دے ہاتھ مارے آئی تے داتا پیا دی قبر کی آواز آئی جا تینو عشق دی مور لا دیتی غازی غازی علم دین داتا پیا کلو عشق دی مور لوا کے ٹوریا تھے عجیب کفیہ چجا رہا جامعہ مسجد وزیر خان وچ آ کے نہ تے آپ واش روم وچ چل گئے تے واش روم وچ جا کے نہ تے آپ نے کنہ چ چھید کر کے نہ تے والیاں پا لیا کہ میں ہندوؤں دے محلے چلیا تے میں نے کو مسلمان سمجھ کے روکے نہ ہندوؤں والا بھیس وٹا لیا کئی بھیس وٹائے اساں تیرے ملنے لئی انہیں کنہ چ والیاں بھی پا لیا کہ میں نے کو مسلمان سمجھ کے روکے ہی نہ جامعہ مسجد وزیر خان چو نکلے تے پچھاندے راج پال دی کتابہ دی دکان تے پہنچ گئے دکان بند سی سامنے ایک چائے والا کھوکھا اس کھوکھے تے بیٹھ گئے تے چائے والے نو پوچھ دینے کہ راج پال دی دکان کیڑیوں نے دسیا او دکان ایک پوچھا کنے بجے آؤں ہے کہنے لگا 11 بجے آؤں ہے فرمایا جدو او آوے تے میں دس دے میں دینا کام میں کہ آ راج پال اشارہ کر دے بھی بس 11 بجے تک بار بار چائے مگوا کے بہانے نہ پین دے رہے ایک کار آکے 11 بجے رکی تے موٹا جو کالا جو راج پال ہندو جدو نکلے نا کھتری کار بچو تے او دکاندار چائے والا کہندہ کہ میں اس نوجوانوں اشارہ کر کے آکھے کہ او راج پال کہندہ مجھے ایچ رہا او کیتا تے میں ویخ کے حیران ہو جڑا منڈا اتھے کھڑا سی اتھے کھڑا ہے اس برک رفتاری نہ غازی علم دین دوڑ کے جائے اجے راج پال اپنی کرسی تے جا کے بیٹھن دی تیاری پہ کر دے غازی علم دین دے قریب جا کے فرمان دینا تو میرے یار دی بے ادبی کی تھی محمد کچھا اور دا شیر کر جیا راج پال اٹھ کے دوڑن لگے آؤ تے غازی علم دین نے خنجر مار کے دا پیڑ چاگے کر دیتا او دیاں انتڑیاں بارے آ گئیاں غازی علم دین نے پے در پے وار کی دے فرمایا جے تو یزید بن گیا ہے میں حسین دا غلام بن کے آ گیا غازی علم دین نے دا پیڑ چاگ کیتا نوجوانوں رولا پہ گیا ساڑھے کھتری نو کوئی مار گیا ہے
قاضی لمدین سامنے جا کے ٹال دے خون پہ دو دینے انہیں ایک نتھو نام دے مسلمانوں پکڑ لیا کہ انہیں مارے آئے قاضی آگے نو چھڑا کے فرما دینے انہیں نہیں مارے میں مارے آئے ایک تھانے دار دوڑ جایا آئے تے کہن لگا مڑیا دوڑی نا قاضی فرما دینے تھانے دارا آرام نہ لیا ازی دوڑنے والے نہیں آؤ دنیا دار نے سودا نہیں کیتا رب دے یار نے سودا کیتا سبحان اللہ غازی لمدین گرفتار ہو گئے پورے بر صغیر پاک و ہند دے اندر کوہرام مچ گئے ہندوان جلسے جلوس شروع کر دیتے ساڑھے کھتری نو مارے گئے انہوں پھانسی چڑھاؤ مسلمان بھی جلسے شروع کر دیتے اسا اپنا بدلہ لے لیا کوٹ لکھ پت جیل غازی لمدین نو رکھیا گیا نا ساڑھے سنیاں دے اسلاف فرقائد جڑے والے غازی لمدین نو جیل چ ملن گئے علامہ محمد اقبال مصور پاکستان میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مولانا محمد مسلم بی رحمت اللہ علیہ سر محمد شفیع رحمت اللہ علیہ حضرت محدث الوری رضی اللہ تعالی عنہ آپ بھی ملن گئے بڑے بڑے ساڑھے اسلاف حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ سارے بزرگان دین غازی لمدین جیل چ ملن گئے کہندے رب کعبہ دی قسم عجیب کیفیت چسی غازی اس ویلے علامہ اقبال نے نہ راتوں رات خط لکھیا قائد اعظم محمد علی جناح قائد اعظم ادھر نوجوان سان تے بالکل نواں بارٹ لا کر کے وکالت پاس کر کے انگلینڈ تو واپس آئے دلی دے اندر خط لکھیا علامہ اقبال نے تے آپ نے لکھیا کہ پورے ہندوستان چ اس ویلے مسلماناں چ تیرے ورگا وکیل کوئی نہیں تے نبی پاک دا ایک عاشق بچانا لاہور آجا قائد اعظم ٹرین تے بیٹھے دلی تو راتوں رات لاہور پہنچ گئے صبح وکالت نامہ لے کے جیل چ گئے کوٹ لکھ پت تے وکالت نامہ وکھا کے فرمان لگے میرا نام محمد علی جناح ہے مستقبل دا قائد اعظم میں تیرا وکیل بن کے ایتھے دستخط کر قائد اعظم رحمت اللہ علیہ غازی لمدین فرما دے حضور میں نو کرنا کی پوے گا فرمایا تو ایک باری بس اے کہہ دے بھی میں نہیں ماریا جے تینوں نہ بچاواں تے میرا نام محمد علی جناح نہیں غازی لمدین دی چیخ نکل گئی تو روح کے کندرے محمد علی جناح پوری زندگی چ ایک کام چاجدہ کیتا ہے ادھے تو مکر گیا میرے پلے کی رہ جانا ہی میرے پلے کی رہ جانا میں قیامت نو کملی والے نو منہ کیڑا بکھانا ہے کہ سونیا تیرے بے ادب نو مار کے میں مکر گیا میں تو نہیں مکریا جانا عدالت چ ہیرنگ شروع ہوئی کیس شروع ہویا میرے کل کتابہ دے اندر غازی لمدین دی مکمل عدالتی کاروائی پئی ہے الحمدللہ میں پڑھیا سارا کیس قائد اعظم محمد علی جناح نے ایسے دلائل دیتے کہ دلائل دے زور تے آپ نے ثابت کر دیتا کہ غازی لمدین نے نہیں مارے نہیں مارے غازی لمدین نے جب پوچھا نا آخری ویلے فیصلہ لکھا لگے جج نے کہ کن نے مارے تو فرماتے نے میں مارے قائد اعظم دے دلائل دھرے رہ گئے لمدین نے آکھا میں مارے نبی دا بے دب مارے دستخط کر دیتے انہاں پھانسی دی سزا ہو گئی تے غازی لمدین کٹہرے چا ہس کے نا تے جج نو فرماندے نے تو میں اج پھانسی دی سزا دیتی ہے جیل چ 3 دن پہلے میں نے کہ بابا 10 دن کی تیاری کر لے حضور انتظار پہ کر دے میں پہلے تیاری کر کے بیٹھا غازی لمدین شہید رحمت اللہ علیہ نے جب پھانسی دی سزا ہوئی نا تے انگریز حکومت نے سوچا جے لاہور پھانسی دیتی جلسے جلوس بڑے ہونے نے امن آمد مسئلہ بنے گا ان دور کدھرے پھانسی دیو جتھے کوئی جا نہ سکے میاں والی دی جیل چ بھیج دیتا ٹرین دا ڈبہ بک کرا کے راتوں رات غازی لمدین و لاہور تو میاں والی بھیجا گیا ادھر میاں والی دے لوگ کہندے نے ساڈے میاں والی دی گلیاں چ ایک مجذوب درویش رہندا سی کدی بولیا نہیں سی
ادھروں ٹرین ٹولی لاہور تو تے ادھر مجذوب میاں والی دی گلی چ رات نو روندا ہے تے نالے بولدا ہے تے بول بول کے کہندا لوگو جویں ایک میان چ دو تلواراں نہیں رہ سکدیاں ایک شہر چ دو دیوانے نہیں رہ سکدے تے میں چلیاں تے جن نبی دا عاشق ویکھن آوے سویرے جا کے علم دین نو جیل چ ویکھ لیا جا میاں والی دے لوگ کہندے نے اس رات تو بعد اس درویش نو کدے کسے ویکھیا نہیں پتہ نہیں او کتے چلا گیا ادھر غازی علم دین میاں والی دی جیل چ پہنچ گئے جیل دے قیدی کہندے نے کہ اساں حیران سا کہ رات نو جدو غازی علم دین شہید رحمت اللہ علیہ نے 12-1 بجے تک ساڈے کول بیٹھ کے گلاں کرنیاں جدو اساں اپنی بیرک وچ جانا تے غازی علم دین دی کلی چ عجیب چانن ہو جاتا سی سویرے اٹھ کے قیدیاں پوچھنا علم دینا اے رات نو تیری کلی چ چانن کادا ہوندا ہے قیدی جڑا سزائے موت دا وچ چکی وچ لائٹ نہیں ہوندی تو انہاں پوچھنا تیرے کمرے چانن کیویں ہوندا تے آپ نے فرمانا جدو تسی ٹر جاندے ہو پھر کملی والا آ جاندا ہے پھر حضور آ جاتے ہیں غازی علم دین میاں والی دی جیل چ پہنچے پھر ساڑھے بڑے بڑے اولیاء بڑے بڑے اسلاف شیوخ الحدیث شیوخ القرآن بڑے بڑے سجادہ نشین جبیاں والے دستاراں والے او غازی علم دین دی زیارت لی پھر میاں والی جان دینے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ ملن واسطے گئے تھے آپ حافظ قرآن سن غازی علم دین نو جدو ملے نا میاں والی دی جیل چ تے آپ فرما دینے علم دین گلنا باتا ہوں دی نہیں تے غازی بڑے بڑے تصوف دے نکتے بیان کرتا جنہیں کدے سکول بھی نہیں سی گیا جنہیں کدے ناظرہ قرآن نہیں سی پڑھے او غازی علم دین ایسے ایسے نکتے تے ایسے ایسے شعر سناندا ہے تے ایسے ایسے شعر پڑھدا تے لکھدا ہے بڑے بڑے شعراء حیران ہو جاندے بڑے بڑے عالم حیران ہو جاندے حضرت خواجہ شمس الدین سیالوی فرمان لگے غازی علم دین تو حافظ قرآن نہیں تے میں حافظ قرآن ہاں علماء فرما دینے قیدی سورہ یوسف پڑھے تے اللہ نو رہائی دیندا ہے تے تینوں تے نہیں آؤندی تے میں تینوں سناؤں عرض کیتی حضور سناؤ حضرت خواجہ سیالوی رحمت اللہ علیہ جدو قرآن مجید دی سورہ یوسف دی تلاوت کی تے آپ نے بار بار متشابہ لگے بار بار عاشق دے جلال دی وجہ تو آپ بار بار ٹھہر دینے تے غازی علم دین اگر لکمہ دے کہنے حضور ایتھو غلط ہو گیا انج پڑھنا ہے حضور ایتھو انج پڑھنا ہے حضور ایتھے انج پڑھنا ہے آپ فرما دینے تو ناظرہ نہیں پڑھیا میں حافظ ہاں تو میریاں غلطیاں پہ کرنا ہے تے فرما دینے تو سانتے پھٹی تے راکے کسی قاری کل قرآن پڑھیا نا مراتی کملی والی دیا نگاہوں چو پڑھ کے آنا میں نے حضور نے پڑھایا راتی پھر غازی علم دین تے ہوئے لیا ایک دن ماں ملن آئی تے ماں روبے تے غازی ہسے تے ماں کہہ دی میں رونی ہوں تو ہسنا کیوں میں فرمایا تسی کیوں رون دے ہو تے ماں کہہ لگی تو 21 سال دا میرا جوان پتر تے 8 دن منگنی نوئے تے میں تیری خوشیاں ویکھنیاں پترے کھڑانے سا تے میں تے ویکھیا بھی کچھ نہ تے غازی علم دین ماں دے سامنے ہاتھ جوڑ کے کہندے نے میں کوئی چوری کردہ مرن لگا میں کوئی ڈکیتی کردہ مرن لگا او دے تو مرن لگا جڑی صدقے یا رسول اللہ دیاں لوریاں دیندی سے نا میں اس رسول اللہ تو مرن لگا تو تے میری خوشی نہیں نہ ویکھی پر تیرے ظلفاں تے قدماں دا صدقہ اما جیل جو تیرے پتر نے سبوں کو جی ویکھ لیا میں سارا کو جی ویکھ لیا اگلے دن باجی بہن ملن آئی تے بہن روے تے غازی ہسے تے باجی پوچھ رہی ہے تو ہسنا کیوں میں رونی ہوں فرمان لگے کسی نو دسی نہ میں تینو گل سنانا تو بھی ہسے گی پہن کہہ لگی سنا غازی لدیل کہہ لگے ادھی رات میں میری آنکھ لگ گئی ایک سونا جنو جوان میرے خواب چ آیا آکے کہنے لگا غازی اٹھ میں تینو ملن آیا میں پوچھا لاجپالا تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم عرض کی تھی میں درخانہ دا پتر تسی نبی ہو حضور منو کیوں ملن آئے ہو فرمایا ہر رات نبیاں دی کچہری مدینے لگ دی ہے اسی مدینے سارے نبی کٹھے انہیں آؤ اج بڑیا راتاں گزریاں ہونے اسی نبی مدینے کٹھے انہیں آؤ کملی والا تیریاں ہی گلاں کردہ رہندا فرمایا میرا دل کی تمانوں مل کے اما جدیاں کملی والا گلا کرتا غازی علم دین نے پھر اوہ نظارے ویکھے جیل دے اندر مسلمانوں کوئی بیمار ہو جاندہ سی نا تے انہیں کہنا غازی میں بیمار ہو گیا کیسے کہہ دی تے آپ نے فرمانا میرے کڑے جو پانی پیلا رب تنے شفا دے دے غازی علم دین تو لے کے آج تک 2023 آمن والے جیڑی جیل دی اس بیرک دے اندر اور جیل دی جیڑی کوٹھری دے اندر جیڑی چکی دے اندر غازی علم دین رہے آپ تو بعد آج تک اتھے کوئی قیدی نہیں رہے
آپ دی شہادت تو چند دن بعد کچھ قیدی ہوتے بند کیتے گئے پر رات نو چیخا مار کے روندے سن پوچھا گیا کیوں روندے ہو کہنے رات نو تھے کوئی چاننی ہے جڑا ہو جانا نہیں رہا جاندہ پکا تالا لگا کے نو پکا پکا ہمیشہ لے بند کر دیتا گئے خورے کنج دیا نشانیاں چھڑ گئے واہ ترخانہ دیا پترا لوگ کہندے نے لکیر دا فقیر نہیں بنی گا پر غازی علم دین شہید لاہور تو لے کے تے مدینے تک انج دی ایک عشق دی لکیر بنا گیا تے قیامت تک آن والے عاشقاں نو دس کے گیا اس لکیر تے ٹر دے جایا جے سدھے مدینے پہنچو اس لکیر تے آیا او پاویں پھر غازی ممتاز قادری ہو گئے او پاویں عمر چیمہ شہید ہو گئے غازی تو بعد جڑا بھی عاشق آیا لکیر اسے تے ٹرے آیا جڑی لکیر غازی علم دین مدینے تک بنا کے دی گیا غازی علم دین 31 اکتوبر دی رات نو جدو پھانسی دی سزا پھانسی دیتی گئی نا آخری رات جیل دا داروغہ پہرے دار بابا نواب دینو دا نام سے وہ کہندہ رات نو میں پہرا پہ دے ماں ایک گل بابا نواب دین نے غازی علم دین دی شہادت دے بعد جڑا لاہور پہلا تازیتی جلسہ ہویا اسے جلسے دے سٹیج تے سنائی کہندہ میں رات پہرا پہ دے ماں تے رات دے 12 بجے میں بیکھیا کہ غازی اٹھ کے نفل پڑھتا رہا نفل پڑھ تو بعد رات 2 بجے تک درود شریف پڑھتا رہا کہندہ اچانک راتی 2 بجے میں غازی علم دین دی پیرک کو گزریا تے میں اندر چھاتی ماری تے غازی اندر ہی کوئی نہیں وہ بابا نواب دین کہندہ میں رون لگ پیا کہ ادھی جگہ پھانسی منو لگ جانی ہے جیل ٹوٹی نہیں دیوار پھٹی کوئی نہیں تالا میں لگایا چابی میرے کھول تروا دیا کہ میں بیٹھا گیا کتے بابا نواب دین کے اندر رات 4 بجے تک میں باہر بیٹھ کے رونتا رہا اچانک 4 بجے مندر جاتی ماری تے غازی اندر چومب مار کے بیٹھا ہے بابا نواب دین کے اندر میں تالا کھول کے اندر جا کے غازی علم دین نے قدم پھاڑ لیتے قدم پھاڑ کے کہنے لگا تینوں محمد دا واسطہ ہی میں نے جاندی بھاری معافی دے روزانہ رات نو تیرے کمرے چو آوازاں ہوں دیاں سانتے میں تینوں چھڑکا ماردہ سا کلیا کدھر کرنا ہے پر تیری عظمت دا تیاجو پتہ لگ گیا تے میں نے دس کتے گیا غازی دی علم دین عجیب کیفیت ہے فرمان لگے بابا جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں بیکھیا او کرن گلاں جنہ بیکھ لیا ہی ہوتا بول دے ہی نہیں او بولن جو کہ رہن دے ہی نہیں غازی علم دین کہنے لگے میں نہیں دسنا بابا کہنے لگا پھر تینوں سے نبی دیا ظلفان دے کنڈلان دا واسطہ جڑے نبی تو مرن لگے میں نے جاندی بھاری دس کتے گیا سے غازی فرمان لگے پھر تینوں بھی اسے نبی دا واسطہ میرے مرن تو پہلے کسی نے دسی نا بابا نواب دین کہندہ میں وعدہ کر لیا کہندہ غازی علم دین میں نے آکھا بابا جدو ادھی رات روت ڈل گئی مدینے وال میں منہ کر کے عرض کی تھی کملی والے آؤ کسے عمرہ کرنے ہونا قیامت تک تینوں مل جانا ہے کسے حج کرنے ہونا مدینے آؤ کے مل جانا ہے سنیا تیرے نام دا قیدیاں مڑے ہونا کوئی نہیں غازی علم دین کہندے میں مدینے والے منہ کر لے آؤ تے رو کے عرض کی تھی یاد تیری دیوا والیا یاد تیری دا دیوا والیا یاد تیری دیوا والیا خونیا بھی جا پلین ظلمان والیا خونیا بھی جا پلین ظلمان جنہیں جنہیں بالے اکھیاں باندھتے ہاتھ بلند کر لوے تے سارے مل کے پڑھئے آوی جا پلین ظلفا والیا اے ظلفا والیا انہیں آوی جا پلین ظلفا والیا عرض کر دینے جی آجے تیرا جاندہ کچھ نہیں میرا کام بن جاندہ غازی فرمائے دینے چانک میری کھلی جی چاننے ہویا ایک نوری شکل والا آیا آکے کہندہ غازی اٹھ غازی تینو نبی پیا بلاندا
قاضی فرماندے نے میں پوچھیا کون ہو؟ فرمایا اٹھ میرا نام مولا علی۔ میرا نام مولا علی ہے۔ غازی فرماتے نے مولا علی میں نے فرمایا اکھ بند کر، میں اکھ بند کی تھی، آواز آئی اکھ کھول، میں اکھ کھولی تے نبی پاک دا دربار سجیا سی۔ حضور نے میں بنو بے کے فرمایا غازی جے ایتھے رہنا تے ایتھے رہنا، جے واپس جانا تے جا، سوری چڑھنا تیرا کم ہے، اتار میں آپ آ کے لواں۔ غازی لمدین غازی فرماتے نے میں 2 گھنٹے نبی پاک کو گزار کے آئے۔ نوجوانوں غازی لمدین پھر جدو صبح پھانسی لگی، آپ نے پھندا آپ چم کے گلے چ پایا۔ جیلر کہنے لگا مڈیا پھندے اپنے گلے چ آپ نہیں پائی دے، یہ خودکشی ہے۔ فرمایا تو عقل دا بندہ، میں عشق دا بندہ۔ فرمایا میں تے پھندے نے اس واسطے چم کے گلے چ پایا، آؤ میرے گلے لگ، میں یار دے گلے جا لگا۔ پھر غازی لمدین نے جدو پھانسی دیتی گئی، آپ نو جنازہ میاں والی جیل چی پڑھ کے تو انہاں لوارساں دے قبرستان چنا جیل دے قبرستان چی دفن کر دیتا۔ بڑے صغیر چ مسلمانہ احتجاج جلوس کیتے، علامہ محمد اقبال رحمت اللہ علیہ گورنر پنجاب نو ملے تے آپ نے فرمایا ظالمہ انہوں لا وارث دفن کیتا ہے جدے کروڑا وارث نے۔ انگریزہ نے آکھیا کہ اساں واپس نہیں کرنا، کیونکہ اگر لاش لاہور آگئی تے تھے جل سے جلوس ہونے نے بہت امن آمدہ مسئلہ بنے گا۔ علامہ اقبال نے فرمایا میں گارنٹی دینا، گارنٹی میری، کوئی جلسہ جلوس نہیں ہوئے گا، کوئی امن آمدہ مسئلہ نہیں بنے گا، غازی لمدین سان واپس کرو، سان لاہور دفن کرنا ہے۔ غازی لمدین دی گارنٹی علامہ اقبال دیتی۔ قبر کھودی گئی 8 دن بعد، تے جنہ قبر کھودی کہندے نے رب کعبہ دی قسم ایسا ویکھیا کہ پانی دے غسل دے قطرے اج بھی غازی لمدین دی اکھاں دیاں پلکاں تے کھلوتے ہوئے سن۔ انہاں پانی دے قطریاں بھی آکھیا یا اللہ رج رج اکھیاں چوم لیندے جنہ رج رج محمد نو ویکھیا ہے۔ پھر غازی لمدین دا جنازہ لاہور آیا، 6 لاکھ انسان غازی لمدین دے جنازے چ شامل ہوئے۔ 1929 وچ 6 لاکھ انساناں دا سمندر جدو داتا صاحب دے قدم چوم کے میانی صاحب قبرستان لاہور وال ٹریا نا، اس 6 لاکھ دے سمندر چ بڑے بڑے اولیاء، بڑے بڑے اصفیاء، بڑے بڑے اتقیاء، بڑے بڑے سجادہ نشین، بڑے بڑے جبے والے دستاراں والے سجادہ نشین، بڑے بڑے بیوروکریٹ، سیاستدان، علامہ اقبال، قائد اعظم، حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری، حضرت سید محمود الحسن شاہ الولی رحمت اللہ علیہ، حضرت پیر جماعت علی شاہ دے پیر مخلوق دے پیر تھلے چتھے گئے، پگڑی زمین تے لگ گئی۔ پیر حیدر شاہ جلال پوری رحمت اللہ علیہ نے پگڑی چک کے چاڑ کے سر تے رکھی۔ حضرت پیر حیدر شاہ جلال پوری رحمت اللہ پگڑی چاڑ کے پیر جماعت علی شاہ دے سر تے رکھ کے کہندے نے شاہ جی کی ہویا جے مت ماری گئی ہے؟ تے پیر جماعت علی شاہ تڑپ کے فرماندے نے متاں تے آپے ہی ماریاں جانیاں سن، ساڈے نانے دی توہین ہوئی سی، بدلے سیدہ لینے سن، او ویکھو ترخانہ دا منڈا ہی بازی لئی جاندا جے، او ویکھو ترخانہ دا منڈا بازی لئی جاندا۔ غازی لمدین پھر قبر چ جدو رکھن لگے تے علامہ اقبال غازی لمدین دی قبر دے وچ اتر گئے، قبر چ رکھ کے جدو نکلن لگے نا، غازی لمدین دا کفن ہٹا کے تے کانے چ فرماندے نے علم دینا تینوں انگریزاں نے لاوارث کر کے دفن کیتا، تینوں میں گارنٹی دے کے لے کے آیا لاہور تے تینوں داتا دے قدمہ چ دفن کرن لگا، تے میرا تیرے تے احسان ہن جے میرے احسان دا بدلہ دینا ہی نا، میرا ایک کم کر دے بھی، اے ہون تینوں سان دفن کرنا ہے تے جدو کملی والے قبر چاہوں تے میرا سلام کہتے ہیں، حضور نے میرا سلام آکھی تے آکھی کملی والے تیری امت رول گئی ہے بڑے صغیر تے اپنے امت نو کملی والے کہ پاکستان عطا کرتے،
پاکستان اس سفارش نال ملیا جڑی علامہ اقبال نے غازی علم دین کو کروائی سی. پاکستان اس سفارش نہ ملے. غازی علم دین رحمت اللہ علیہ دی قبر بنا کے اٹھ کے پھر علامہ اقبال نے سلوٹ کیتا قبر تے سلوٹ کر کے فرماتے نے واہ جنیا جینا انہی کا جینا مرنا انہی کا مرنا ایک بانک پن سے جینا ایک بانک پن سے مرنا شہادت ہے مطلوب و مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی دونہی میں ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی حیبت سے رائی. انہوں پہلے کہہ رہے شاہ جی کہ او شیر بابا بلے شاہ دا سنا دیو میں ایتھے اوہی سنانا ہونا. بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دا کم نائرہ بے خدانا برا بے خدا عشق کردہ صدا اپنی مرضی دا کم نائرہ بے خدا